محمود غزنوی بادشاہ جب جوان ہویا نا تو شہزادہ بنیا، انہیں بھی ایک محل بنوایا، اتنا خوبصورت محل کہ پوری دنیا دے اندر انج دا محل کوئی نہیں۔ جتنی زمین تے جتنی دنیا محمود غزنوی بادشاہ نے فتح کی تھی، اس تو پہلے صرف ایک حکمران سی جنہیں کی تھی، یعنی دنیا دا دوسرا بڑا فاتح محمود غزنوی ہے۔ ساری دنیا دی دولت قدمہ دے اندر بڑا حسین محل بنایا، بڑے نقش و نگار کرائے، تے اپنے والد سبکتگین نے بلایا تے عرض کی تھی ابو جی آؤ ذرا ویکھو میں کیڑا سونا محل بنوایا۔ محمود غزنوی شہزادہ سی نا اس ویلے تے بادشاہ سبکتگین دا باپ سی۔ سبکتگین جدو آیا نا محل دے اندر تے انہیں سارا ویکھیا تے ایک جملہ بھی تعریف دا نہیں بولیا، بس دیکھی جا رہے تے ٹردہ جا رہے، دیکھی جا رہے تے ٹردہ جا رہے۔ شہزادے نو خیال آیا محمود نو کہ میں اتنے سال لگا کے اتنا خوبصورت محل بنائے، ساری دنیا دیا بہترین چیزاں کٹھیاں کر کے میں محل جے لگا دیتی ہیں تے ابو جی تعریف ہی نہیں کر رہے۔ جدو واپس ٹورے نا سبکتگین تے محمود نے عرض کی تھی ابو جی محل پسند نہیں آیا۔ سبکتگین پھر بھی کوئی جواب نہیں دیتا، اپنا خنجر پکڑ کے زور نہ دیوار تے مارے نا، خنجر جدو دیوار نو لگا تو دیتے جتنے نقش و نگار سننا وہ سارے زمین تے ڈگ کے پاش پاش ہو گئے۔ سبکتگین نے اس ویلے مڑ کے اپنے پتر محمود غزنوی والے ویکھیا تے کہنے لگا پترا جڑا ایک خنجر دی مار برداشت نہ کرے، جڑا ایک خنجر دی مار برداشت نہ کر سکے، اس محل دے اتے کادے ناز کرنے، کادے غرور تے تکبر کرنے، کوٹھی بنا کے کدرے اے ناز نہ کر بیٹھی کہ میں ہر زمین دے اتے ہی بسنا، میں نیچے نہیں جانا۔ اللہ فرماندہ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، آنا ویخ کے تو زمین دے اتے کی بنا رہے ہیں، آ ویخ تو آخرت واسطے کی بھیج رہے ہیں، آخرت واسطے کی بھیج رہے ہیں۔ گرامی قدر حضرات، میں کیڑا کیڑا رنگ پیش کرا، کیڑا رنگ پیش کرا، یہ تو یہ بیکھنا چاہنا میں قلب واسطے کی بھیج رہے ہیں۔ آؤ میں نوجوانے کا سانجہ طریقہ دس دے ہوں، جدو بھی کدی اللہ نہ کرے زندگی چھ گناہ ہو جائے، اپنے ایک گناہوں دے بدلے اپنے گھر میں جگہ پتھر رکھ دے جائے آج، جدو بھی گناہ ہوئے گھر جا پتھر رکھ دے جائے آج، جدو بھی گناہ ہو جائے کدے جھوٹ بولے آ جاوے، کدے کوئی گناہ ہو جائے اپنے گھر دے اندر ایک پتھر رکھ دا جاویں، ایک سال دے بعد ویکھی تیرا گھر پتھران دے نال جمع ہو جائے گا، سارا گھر پتھران دے نال بھر جائے گا، اس ویلے تینوں پتہ لگے گا نہ کل واسطے کی پیا بھیجنا، نہ کل واسطے کی پیا جوڑنا، اپنے گناہ دے نال پتھر بھی جمع کری جاؤ کہ نو لگ پتہ جاوے گا۔ اللہ کیوں فرما رہے آئے فَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، گرامی قدر حضرات اس دنیا دے پیچھے لگی کے، اس دنیا دیاں رگینیاں پیچھے لگی گئیں، او جڑا تیرا کل جی دے بعد کل نہیں ہونی، اس کل نو کدرے بولنا ہو جائے آج۔ اللہ قرآن چ بار بار یاد کرا رہے آئے، اللہ نے ارشاد فرمایا اقرا کتابک کفی بنفسک علیک حسیبا۔ میری توجہ نہ گل سنیا، جے قیامت دا دن آئے گا اللہ فرماتا تیرے عملان دی کتاب نہ تیرے سامنے رکھ دینی۔ ایک بار ذرا تصور کرو، تیرے تے میرے عملان دی کتاب قیامت نو سامنے ہوئے گی تے آواز پتہ کی آنی، آواز ہونی اقرا کتابک، پڑھ اپنی کتاب، پڑھ اپنی کتاب، مکرن دی جا بھی کوئی نہیں۔ آواز آوے گی اقرا کتابک، جو آگے بھیجے ہی نا کتاب سامنے رکھ کے آکھا جاوے گا پڑھ اپنی کتاب، تے نال رب نے پھر فرما دیتا کہ آگے ہونا کی، اللہ فرمایا کفا بنفسک علیک حسیبا، رب نے ارشاد فرمایا کفا بنفسک اليوم علیک حسیبا، اللہ فرماتا پڑھ اپنی کتاب تے کر اپنا حساب آپ۔
ہن دس تیرے نال کی کرنا چاہیے، عمل تیرے ہی نے نہ کیتے تو ہی نے۔ اقرا کتابک، پڑھ اپنی کتاب۔ جے دوسرا رنگ پیش کراں تے اقرا کتابک، پڑھ اپنی کتاب۔ وہ جڑے دو گواہ رب نے تیرے موڑیاں تے بٹھائے نے نا، تیرے واسطے مکرن دی جا بھی کوئی نہیں ہوئے گی۔ گرامی قدر درات اللہ بار بار قرآن چے مختلف رنگاں نال سمجھا رہے ہیں کہ بندیا ویکھ اپنے گل کی پیا کرنا ہے، اپنے قلباں سے کی پیا بھیجنا ہے۔ جدوں تیرے سامنے تیرے عملاں دی کتاب آوے گی تے نالے آواز آوے گی اقرا کتابک کفا بنفسک الیوم علیک حسیبا۔ نوجوان اس ویلے کی ویلا ہوے گا، کتاب اللہ دی سامنے ہوے گی، پتہ بھی ہوے گا میں گناہ کیتے نے، وہ تو ہٹیا بھی نہیں جانا۔ میرے نبی نے فرمایا جدو قیامت دا دن آوے گا، اللہ بندے نو سامنے کھڑا کر کے تے بندے کو 5 سوال کرے گا، جب تک بندہ نہ 5 سوالوں دے جواب نہ دے گا تے انسان ہٹایا بھی نہیں جاوے گا، انسان دی ہٹن دی جرت بھی نہ ہوے گی۔ پہلا سوال کھڑا کر کے کیتا جاوے گا، 10 عمر کیویں گزاری، 10 عمر کیویں گزاری، 60 70 80 سال گزار کے آئے، 10 عمر کی میں گزاری آئی۔ ایک بار رکھا بند کر کے خود صبر تے کرو، جدو کتاب ہی عملہ دی سامنے آوے گی تے سوال بھی پوچھے جاندے ہونگے تے رب سامنے کھلار کے پوچھے گا 10 عمر کی میں گزاری آئی، 10 عمر کی میں گزاری آئی۔ تے کنڈ چک کے سائیاں پوچھ لینا، کنڈ چک کے سائیاں پوچھ لینا، 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نی۔ نوجوانوں کنڈ چکیا جانا ہے، وہ قبر دی رات انج دی رات ہی ہونی کہ میں دلہن دی پہلی رات ہی ہوندی ہے کہ کنڈ چک کے سائیاں پوچھ لینا، 10 راتاں پچھلیاں کتھے گزاریاں نی۔ محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والے دیاں سچیاں یاریاں۔ پہلا سوال، عمر کتھے گزار کے آئے؟ جب تک جواب نہیں دے میں گا رب دے سامنے ہٹ نہیں سکے گا۔ کنڈ چک کے سائیاں پوچھ لینا 10 راتاں کتھے گزاریاں نہیں، ہے کوئی جواب؟ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ عمر کتھے گزار کے آئے؟ پہلا سوال پوچھا جانا، یہ جواب دے دیتا تے نال ہی دوسرا سوال اس تو بھی ڈاڈا پوچھا جانا، جوانی کے میں گزاری سہی۔ اور جڑے کہندے نا جوانی مستانی ہوندی ہے، وہ جھلیا اتے ڈھال دا سایہ ہون سورج پہ ڈال دینا تے سائے لمبے ہوندے جانے تے پتہ بھی نہیں لگنا شام کیڑے ویلے پہ گئے، بس ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا۔ اپنی جوانی انج سمجھیا کر کے جویں ڈیگر دا ویلا ہو گیا تے شام ہون والی ہے، تینوں قیامت نو پوچھیا جانا۔ دوسرا سوال ہونا جوانی کیویں گزاری سی، جے جواب دے دیتا تے نال ہی تیسرا سوال ہے نا 10 مال کی میں کمایا، حلال کے حرام، کدھر سود تے نہیں کھا کے آیا، کدھر حرام کمائی تے نہیں کھا کے آیا، کسے غریب کسے یتیم کسے مسکین دے پلاٹ تے قبضہ تے نہیں کر کے آیا۔ پوچھیا جانا 10 مال کی میں کمایا ہی، وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ۔ کونڈ چک کے سائیاں پوچھ لینا، پوچھیا جانا 10 مال کی میں کمایا، جے 10 دیتا نا
اگلا سوال پوچھا جانا 10 مال کتھے لگایا، کتھے لگائی کمائی، کدھر حلال کمائی نو حرام کما چھتے نہیں لگا کے آگیا۔ چوتھا سوال پوچھا جانا تے پنجواں اس تو بھی ڈاڈا آ جانا ہے۔ رب نے سامنے کھلار کے پوچھنا 10 جنہ علم پڑھیا سے ہوتا تے عمل بھی کر کے آیا کہ نہیں، یا صرف لوگوں میں سنا کے آگے اپنے علم تے عمل بھی کر کے آیا کہ نہیں۔ لما تقولون ما لا تفعلون، جو کہندہ ساں کیتا بھی کہ نہیں، اپنے علم تے عمل کر کے آیا ہے۔ 5 سوال کیتے جانے نے، میرے نبی فرمایا جب تک جواب نہیں دینا اللہ دے سامنے بندہ ہٹ نہیں سکے گا۔ آر بگڑی رحمت اللہ علیہ فرما دینے دانشمندان دا کم نہیں دنیا تے آئے دل لونا اس باؤٹی سو خامد کیتے جو کیتا سو کھانا۔ فرما دینے اس باؤٹی 100 خامد کیتے جو کیتا سو کھانا، دانشمندہ دا کم ناہی دنیا تے دل لانا۔ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ اپنے دور دے بہت بڑے ولی گزرے، ایڈا متقی تے پرہیزگار کہ جیڑا جاوے تے حضرت امام احمد بن حنبل ورگا امام اٹھ کے اپنی جگہ تے بٹھا دے۔ تو سا سبحان اللہ نہیں فرمائی، سوچ دیتے ہو گیا سی صاحب روزے گزرے کیویں دے پینڈے پالے آجے، پر یہ ضروری سی۔ میں اج اس آیت مبارکہ دے صرف ایک جملے تے عرض کر رہا ہوں، میں ایک لفظ تے گفتگو کراں تے کئی تقریراں الحمدللہ۔ عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ نے جدو جوان ہوئے نا تے جوانی مستانی کہندے نے ہوندی ہے نا، ایک عورت عاشق ہو گئے، سردیاں دی رات برف پہ برسے آسمان تو دھوند یخ بستا رات، اپنی عاشقہ تے محبوبہ ملن واسطے گئے، ساری رات گلی وچ کلو کے تے مکان دے دروازے تے دیوار ول ویکھدے رہے۔ نوجوان جڑ ویلے پیر تھک گئے، ایک پیر اٹھا کے زمین تو تے اپنی اودی دیوار دے نال لگا لیا، ایک پیر تے کھلوتے رہے۔ سردیاں دی لمبی رات، بارش بھی برس رہی ہے، آسمان تو بارش بھی برس رہی ہے بھی سردی دی رات، نال اولے بھی برس رہے، بارش دے نال برف بھی پئی برس دی ہے۔ نوجوان ساری رات ایک پیر تے کھلوتے اپنی محبوبہ دے گھر والے ویکھدے رہے، کدھر ایک جھلک نظری آ جائے، ایک جھلک نظری آ جائے، ایک فجر دیاں اذانیں ہو گئیاں تے عاشق نے اپنے محبوب دے انتظار وچ پتہ ہی نہیں چلیا کہ فجر دی اذان ہے کہ عشاء دی اذان ہے، کہ سمجھ دے رہے عشاء دی اذان ہو رہی، پر جدوں دن چڑھیا ہو پتہ لگیا عشاء دی نہیں ہے تو فجر دی اذان ہو رہی، کہ چیخ نکل گئی، اپنے آپ نو گرے باؤں پکڑ لیا، کہ کہن لگیا او مبارک دیا پترا، ساری رات دنیا دی ایک عورت واسطے ایک پیر تے کھلو کے گزاری آئی، سردیاں دی لمبی رات کھلوتا رہے، عشاء دی اذان بھی ہو گئی، فجر بھی ہو گئی، ایک دنیا دی عورت واسطے ایک لت تے کھلو کے رات گزاری آئی، کہ نالے گرے باؤں پکڑ دینے، نالے کہندے نے مبارک دیا پترا کن تے باز آ جاؤ، او محبوب تے نہیں ملے آؤ، ساری رات جاگ کے بھی نہیں ملے آؤ، چل او دے کل چلنے آؤ، جڑا سوندا ہی نہیں، ایک باری پکاری ہے 3 باری جواب مندان دا کم نہ ہی دنیا تے دل لانا۔ بھئی آخر دا کر خرچ محمد، میں اے سارے جملے کیوں عرض کر رہے ہیں بار بار تے جلدی جلدی، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔
اللہ فرماندہ وَل تنظر نفس ما قدمت لغد، ویخ کل لی کی پیا بھیجنا۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں چٹی چادر چٹی چادر اے عملہ والی داغ نہ لاوی جنے مڑی آنکھیں گا روز قیامت، ہائے ربا کی بنے مڑی آنکھیں گا جدو کتاب اولا دی سامنے آئی پڑھ کے آنکھیں گا مڑی آنکھیں گا روز قیامت، ہائے ربا کی بنے مڑ آنکھیں گا روز قیامت، ہائے ربا کی بنیا۔ تے اس ویلے جو کہنا ہے میں گل سنا دے ماں، مکہ المکرمہ تے بڑی ایک حسین و جمیل عورت کہ پورے علاقے دے اندر اتنی حسین عورت کوئی نہیں، نوجوان لڑکی تے حسن بڑا تے آئینہ پہ ویکھے مکہ المکرمہ دی وادی ہے تے آئینہ ویکھیا تے کول شوہر بیٹھا تے اپنے شوہر نے ویکھے کہنے لگی میرا اتنا غضبناک حسن ہے جیڑا بھی ویکھے دیوانہ ہو جائے، کوئی ہے زمانے جیڑا میرا حسن ویکھ کے بھی نہ پھسلے۔ شوہر اپنی بیوی نو کہنے لگا ایک ہے، کہنے لگی کون؟ کہنے لگا عبید بن عمیر، بڑے مشہور تابعی گزرے نے، تابعی انہوں کہندے نے جنہیں صحابی دی زیارت کی تھی ہوگی۔ عبید بن عمیر رضی اللہ تعالی عنہ بہت بڑے تابعی سن، انہاں کول حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما گلاں سنن آندے ہوندے سن، یعنی کہ خطاب بڑا حسین کر دے سن۔ شوہر اپنی بیوی نے کہنے لگا کہ ایک انسان ایسا تقوی دے اندر کہ او دے سامنے تیرا حسن چیز ہی کوئی نہیں، کہنے لگی لے پھر آج میں چل رہی ہاں تے میں انہوں بہلا کے لے کے آماں گی۔ آئی تے ویکھیا تے بیت اللہ شریف دے اندر حضرت عبید بن عمیر عبادت پہ کر دے، جدو فاغرے ہوئے نا تے پردہ کر کے تے سامنے آئی تے کہنے لگی میں مسئلہ پوچھنا چاہنی ہاں تے ذرا پردے چاہیا جے میں علیحدہ کر کے مسئلہ پوچھنا ہے۔ عورت فتنہ بن کے سامنے کھڑی تے عبید بن عمیر نو کہنے لگی میں تیری دیوانی ہاں، میں تینوں گناہ دی دعوت دے رہی ہاں۔ عبید بن عمیر نے نگاہاں جو کہا کہ ایک کوئی سوال کیتا، فرمان لگے بی بی میں تینوں ایک سوال پوچھن لگا، جے قیامت دا ہوئے دن کھلوتے ہوئے تو رب دے سامنے تے تیرے عملان دی کتاب ہوئے تیرے ہاتھ دے ویچ تے تینوں آکھیا جاوے پڑھ تے تو پڑھ دی ہوئے تے تیرے سامنے آجے آ گناہ تے میں نے سچی دس اس ویلے تینوں سے گناہ تے شرمیدگی ہوئے گی کہ نہیں؟ بابے نے پتہ نہیں کیویں دا جملہ بولیا، بی بی دے دل دی دنیا ہی بدل گئی، او دی تے چیخ نکل گئی، کہنے لگی کتاب سامنے ہوئی تے میں گناہ کیویں کر سکتی ہوں؟ فرمان لگے کو اور سوال کران، کہنے لگی پوچھ۔ آپ نے فرمایا بی بی جے تیرے گلے دے اندر ایسے اسرائیل دایاں تھے ہوئے تیری روح نکل دی ہوئے تاسے گناہ کریں گی کہ نہیں؟ کہنے لگی کدے بھی نہیں کران گی۔ کہنے لگے جے تینوں پتہ لگ جائے آج تیری زندگی دایا آخری دیاڑائی کہ تاسے گناہ کریں گی کہ نہیں؟ بی بی چیخا مار دی دوڑ گئی، گھر آئی شوہر پوچھ دائے دس عبید بن عمیر دے نال کی کر کے آئی ہیں؟ کہنے لگی انہیں تے کچھ نہیں کیتا پر میرے دل دی دنیا بدل گئی ہے۔ کہنے لگا تو تے انہوں خراب کرن گئی سائیں۔ نوجوانوں بی بی نے وضو کیتا، ساری رات کو سجدے چ گزار دیتی، ان روزانہ شوہر بے خدائے بی بی دی نے قرآن پڑھ دی رہن دی ہے، رات نفل کر دی رہن دی ہے۔ او دا شوہر بے ایک دن کہنے لگاؤ اے تے عبید نو بگاڑن گئی سی، عبید نے میرے جوگی بھی نہیں چھٹی۔ ہر گناہ تو پہلے آئی سوچیا کر کے میرے ہاتھاں چ میری کتاب عملہ دی تو حکم ہو رہا اقرا پڑھ،
تے جے آ گناہ آ گیا تے میں اس ویلے کی جواب دیواں گا سائیاں نو بس ہر گناہ ویلے اللہ فرماندا وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ دھیان رکھی بندے اگے کی بھی بھیجنا ہے اگے رب نے فرمایا ان اللہ خبیر بما تعملون اللہ فرمادا سی خبر رکھنے جو تو کرنا ہے اللہ فرمادا میں اس ویلے تینوں ویکھدا ہونا جدو تو عمل کرنا ہے حبشی آیا میرے نبی دی بارگاہ تے عرض کردا یا رسول اللہ اے رب گناہ معاف کرے گا حضور نے فرمایا کرے گا ٹر پیا او تھے جا کے مڑ واپس آیا تے عرض کردا جی انجے جدو میں گناہ کردا سا رب ویکھدا سی میرے نبی فرمایا ہاں ویکھدا سی حبشی چیخ ہماری زمین تے ڈگیا تے روح پرواز کر گئی تسی فیکٹریاں کام کرنے والے ساتھی بھی تشریف لے کے آئے ہو اے فیکٹری دا ملازم کردہ ہوئے کام تسی دکاندار بھی آئے ہو تو اساں دکان تے رکھیا ہوئے ملازم یا آپ کسے دے ملازم ہو تے تو انو پتا ہوئے میرا مالک پہ ویکھدا ہے مزدور لاندہ ہوئے دیاڑی تے ٹھیکیدار ہوئے سر تے کھلوتا تے مزدور نو پتا ہوئے ٹھیکیدار سر تے کھلو کے پہ ویکھدا ہے ڈنڈی مارے گا نہیں نا تے جے فیکٹری دے مزدور نو پتا ہوئے میرا فیکٹری دا مالک پہ ویکھ دے تے انہوں دو وجہ ہوں دیئے کام چنگا کیوں کرے گا یار کدھر میرا مالک ناراضی نہ ہو جائے تے میں کدھر فیکٹری چو کٹ نہ دے وے تے دوسری وجہ اے ہوں دیئے میں چنگا کام کراں ہو سکتا میری پرموشن ہو جائے کوئی تنخواہی ودا دے وے خوشی ہو جائے اللہ فرماتا ہے میں بھی پہ ویکھنا اللہ فرماتا ہے ان اللہ خبیر بما تعملون جدو تو عمل کردہ ہونا نا اللہ فرماتا میں ویکھدا ہونا تیری جرت کی میں پہندی اس ویلے گناہ کرن دی تیرا رب فرماتا میں تین اس ویلے ویکھدا ہونا میں ویکھدا ہونا نوجوانوں حضرت عمر فاروق نے رجسٹر رکھیا سے تے سارے عمر روزانہ لکھ دے سن تے رات نو پڑھنا تے اپنے آپ نو کوڑے مارنے جدو آخری ویلہ تے غسل دین لگے تے غسل دین والے آکھیا پترو ان نشان کا دینے آکھیا ابا جی روز اپنے عمل پڑھ پڑھ کے کوڑے مار کے کہنے ہوندے سن گناہ نہ کریں جی آ درد نہیں نہ صحیح جانی تے او درد بھی نہیں صحیح جانی ان جو لوگ اپنا محاسبہ نفس روزانہ کر دے سن حضرت یوسف علیہ السلام نو لے کے گئی نا جدو زلیخا او 7ویں کوٹھڑی وچ تے دروازے 7 کوٹھڑیاں دے بند کر لے تے اپنا دوپٹہ اتاریا اس کمرے وچ زلیخا دا بت سی اس طرح کر کے زلیخا نے اپنا دوپٹہ اپنے بت دے اوتے سٹیا تے بت دے چہرے تے جا کے جد دوپٹہ ڈگیا نا تے حضرت یوسف علیہ السلام بی بی والوے کے فرمان لگے آپ نے فرمانی زلیخا دوپٹہ کیوں اتاری آئی اپنے بت دے چہرے تے کیوں دیتائی زلیخا کہن لگی ہے میرا رب میں دی پوجا کرنیاں نہ گناہ کرن لگیاں اپنے رب تے پردہ دے دیتا میرا رب میں نے گناہ کر دیاں ویکھے نا حضرت یوسف علیہ السلام رونے لگے پہ کہ فرمان لگے بی بی زلیخا تیرا رب نہیں ویکھدا میرا پیا ویکھدا جڑا آج ہے نا آج جڑا دنیا ہے فرماد نے دنیا دا غم کھاوے نا دنیا دا غم نہ کھا آج دا غم آجڑی آجے یہ دا غم نہ کرے دا جو آوے سر چاوے جو بھی غم آوے انہوں اٹھا لے پر آپ ارشاد فرماد نے آخر دا کر خرچ محمد کوئی آخر دے خرچے واسطے سوچ تاکہ راضی ہو گھر جاوے اپنے گھر جانا ہے راضی ہو کے جاویں خوشی خوشی جاویں پر او دے واسطے ایتھے بے کے تیاری کرنی پڑنی اس کال واسطے تیاری آج کرنی پڑنی ہے اللہ نے ارشاد فرمایا بل تنظر نفس ما قدمت لغد انسان آویخ تو آج دے واسطے کل دے واسطے کی جوڑ رہے ہیں تے اگے کی بھیج رہے ہیں نوجوانوں آسانوں کی کرے آج دی دنیا دی آج جڑے دنیا دی تھوڑی جی زندگی ہے آخرت دی سانو فکر نہیں ہو جڑا کل لے جدے بعد کل نہیں آنی پر آج نا دنیا کے اندر اے دے بارے میرے تیرے نبی نے فرمایا الدنیا سجن المؤمن و جنت الکافر فرمایا دنیا جڑی ہے آج نا آتے مومن واسطے قید خانہ ہے جیل ہے پنجرہ ہے تے کافر واسطے جنت ہے تے پنجرہ سونے دا بھی ہوئے
ہوندہ تے پنجرہ ہی ہے بھائی پنجرہ سونے دا بھی ہوئے کتنا بھی دنیا خوشنما لگے کتنی بھی خوبصورت ہوئے کتنی دولت بھی ہوئے ہے تے پنجرہ ہی نا جدو میرے نبی دنیا دی حقیقت نے بیان کیتا سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حب الدنیا رأس کل خطیہ میرے نبی نے فرمایا دنیا دی محبت ہر خطا تے ہر غلطی دی بنیاد فرمایا ہر غلطی تے ہر گناہ دی بنیاد دنیا دی محبت حب الدنیا اسی اس دنیا نو سنوارتے لگے سانو اس کل دی فکر نہیں میں اور آسان کر کے عرض کران ایک نوجوان چلا جائے امریکہ دا ویزا لگوا کے یا یورپ چلا جاوے یو اے ای چلا جائے سعودی عرب چلا جائے تو گھر والے پیسے لگا کے بھیجتے ہیں ویزا لگوا کے کیوں پردیس چلے آئے کمائی کر کے بھیجے گا تے جے او جا کے تے اتھے سو کے 2-2.5-3 سال آرام کر کے آجے کام نہ کرے تے گھر والے تو انہوں پتہ ہوتے ہیں پھر کیڑا سلوک کر دینے کہتے ہیں پیسے ضائع کر کے آ گیا ویزا ضائع کر کے اتھے سو کے آ گئے اتھے تے گیا سی کمائی کرن وہ کوئی دیس تے نہیں سی نا اتھے پردیس سی نا دیس تے آ سی جتھو گیا ہے اتھے کمائی کرن گیا سی آج جڑا تو تے میں اتھے آیا نا یہ ساڑھا دیس نہیں اسی آیا پردیس کمائی کرن میں نے پتہ ہے نا گلہ تے سبحان اللہ ذرا ہاولی نکل دی ہے ویسے بھی روزے رکھ کے تسی ذرا کمزور ہو گئے کو بارش بھی ہو گئی ہے تے بارش دے موسم چے کچھ چیزاں ویسے بھی سیلیاں ہو جاندیاں نے صدقے جامو تو اڈی ٹھنڈی جی سبحان اللہ تو ہونے میں شیر پڑھیا تو سنبھالو سبحان اللہ کر دینی پر بندے دے پتران والی گل بھی سن لو آپ ہی گل سنو نا تسی نہ سنو گے تے کون سنے گا میں چاہنا ماں کہ تواڈے سینے دے اندر جدو جمعہ پڑھ کے جاؤ نا تے تواڈے سینے وچوں دنیا دی محبت نکل جائے تے آخرت دی محبت پیدا ہو جائے او جڑا میاں صاحب نے فرمایا نا آخر دا کر خرچ محمد تے راضی ہو کر جاوے نہ اودے تے گفتگو کرنی ہے میرے نبی نے فرمایا کہ دنیا مومن دا قید خانہ ہے اسی آیا ایتھے کمائی کر نواز تے پردیس وچ عارفان دے سلطان نے منو تو انہوں نا بڑی محبت دے نال بڑے آسان لفظاں چ آئی ترجمہ سمجھا دیتا حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ عارفان دے سلطان آپ ہی رجال فرماتے نے بن چلایا ایک طرف زمین دے عرصوں فرش پکایا وہ گر بھی ملے آؤ دیس نکالا اساں لکھے آئی جھولی پایا وہ چھڑنی دنیا نینا کر جھیڑا ساڑا اگئی دل گھبرایا وہ اسی پردیسی ساڑا وطن درادا اے باہو دم دم کم سوایا ان میں آسان کر کے دسا میں پڑھیا تھی فرماندے نے بن چلایا طرف زمین دے فرماندے نے ساڑا کدو زمین تے انہوں دل کردہ سی سانو تے بن کے لے آندہ نے سانو تے زبردستی بھیجے آگیا نا اسی کدو جنت چھڑ کے جو زمین تے آنا چاندے سان فرماندے نے بن چلایا طرف زمین دے تے عرشوں فرش ٹکایا عرشاں تو فرشاتے ساڑ ٹکا سانو فرماندے نے گھر تھی ملیا دیس نکالا کارتے ہوئی سی ساڑا تے گھر تھی ملیا دیس نکالا اساں لکھے جھولی پایا ہو تے فرماندے نے چھڑنی دنیا نہ کر جھیڑا جانی دنیا
آپ فرما دینے نہ کر جھگڑا میرے نہ جھیڑا نہ کر جھگڑا نہ کر ساڑھا اگے ہی دل گھبرایا ہو تے فرما دینے اسی پردیسی ساڑھا وطن دراڈا اتھے پردیسے چاہیں نا اسی پردیسی ساڑھا وطن دراڈا تے باہو دم دم غم سوایا ہو فرما دینے ہر ساہ دے نال میرا غم دگنا ہو رہا ہے آپ فرما دینے میں تے اگے پردیس وچ دل نہیں لگ رہا میرا تے دیس ہو رہے نا ایتھے تے آیا کمائی کرن واسطے ایتھے آیا کمائی کرن واسطے میں تے اپنے دیس وچ کوئی کمائی کر کے بھیجنی ہے کیونکہ میں واپس جانا ہے نا میں واپس جانا ہے ایتھے تے سانو کدے خیال آیا ہی نہیں نا اسی سمجھیاں کہ ہو رہے ایتھے ہی پکا رہنا ہے آئی میرا دیس ہے آئی میرا وطن ہے میں واپس تے جانا ہی نہیں اسی لکھاں جنازے زندگی چ پڑھ لئیے پھر بھی کدے یقین نہیں آیا کہ میں جانا ہے میں بھی جانا ہے کدے یقین نہیں آیا پر نوجوانوں دنیا آخرتی کھیتی ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے دنیا کھیتی جڑے پہلیاں باندے نے جڑے کھیتیاں کردے جڑے زمیندار انہاں نو میری گل سوکی سمجھ آ جانی میاں صاحب فرماتے نے دنیا کھیتی دنیا مزرعۃ الآخرہ میرے نبی فرمایا دنیا آخرت دی کھیتی ہے دنیا آخرت دی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے دنیا کھیتی آخر سیتی خود حضرت فرماوے جیسا اس وچ بیجے کوئی کہ ویسا ہی پھل کھاوے جیسا اس وچ بیجے کوئی کہ ویسا ہی پھل پاوے نوجوان واپس جانا ہی جانا ہے بادشاہ مہدی بہت بڑا عباسی خاندان تا خلیفہ گزرے آؤ انہیں ایک بڑا سونا جا محل بنایا محل بنا کے انہیں سارے ملک دے اندر اعلان کرایا غریب بھی آن امیر بھی آن اپنے بھی آن بیگانے بھی آن یار بھی آن تے دشمن بھی آن سارے آ کے میرا محل ویکھو او دے وزیرہ نے پوچھے آؤ اپنے انو تے بلا رہے آئے تے دشمنانو کیوں بلا رہے آئے کہنے لگا اپنے بیکھن گے خوشی ہونگے یار خوشی ہونگے میں بھی خوشی ہونگا تے جے دشمن بیکھن گے او سڑن گے او نادا حسد بے کے پھر بھی میں خوشی ہونگا نوجوانو امیر بھی محل بیکھنے آئے غریب بھی محل بیکھن واسطے آئے بڑے بڑے عمرہ بھی آئے اپنے بھی آئے بیگانے بھی آئے سجن بھی آئے تے دشمن بھی آئے اچانک ایک پھٹے پرانے کپڑیاں والا درویش اس محل دے اندر آیا تے آکے کہن لگا بادشاہ محل تے سونا بنایا ہی نبی کہن لگا میرے محل دے اندر کوئی عیب تے دس میں انہوں ٹھیک کرا دے وہاں بابا کہن لگا دو عیب نے پوچھیا کڑے عیب نے کہن لگا پہلا عیب ہے محل تے سونا ہے پر انہیں ہمیشہ نہیں رہنا کہ ادھا عیب نے ہمیشہ نہیں رہنا نبی کہن لگا دوسرا عیب کی ہے بابا کہن لگا پہلا عیب ہے محل نے ہمیشہ نہیں رہنا کہ دوجا عیب ہے ادھے بچ تو ہمیشہ نہیں رہنا دل ایک کمرہ ہے نا حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دی نگری دا تاجدار چشتیاں دا امام زہد الانبیاء حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اسرار الاولیاء جو فرما دیں آپ ارشاد فرما دیں کہ مجنو جدو لیلہ دا دیوانہ ہو گیا نا تے مجنو دی حالت دن بدن بگڑ دی جا رہی دن بدن بگڑ دی جا رہی مجنو دی ماں باپ پریشان ہے رئیسان دا پتر سی گلی گلی رول گیا ماں تو کدو برداشت دی کہ میرے پتر دی حالت ہو جائے باپ کو لو وکھیا نہ جاوے
سارے خاندان والے مل کے لیلا دے گھر آگئے آکے تے منت سماجت کی تھی کہ ساڑے پتر دی حالت بڑی خراب ہے، ایک بار لیلا دی زیارت کرائی جاوے، ایک بار لیلا دی زیارت کرائی جائے۔ لیلا دے گھر والے بھی اس بات مطمئن ہو گئے، کسے طریقے مجنون لیلا دے گھر لے آکے بٹھا دیتا گیا۔ ہن لیلا نو پردے وچ جدوں مجنوں دے سامنے لے کے آنا تے مجنوں دے دل دیاں دھڑکنا تیز ہونی شروع ہو گئیاں۔ جدوں لیلا پردے دے قریب آئی نا کہ لیلا نہیں نظر آئی، اجے لیلا دا سایہ ہی نظر آیا۔ مجنوں نگاہ اٹھا کے لیلا والے ویکھیا، بس سایہ ہی ویکھیا، غش کھا کے زمین تے ڈگ پیا، بے ہوش ہو گیا۔ ایسی حالت لیلا دے سائے نو ویکھ کے ہو گئی۔ حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دے مریدین فرما دے نے جدو اینی گل حضرت بابا فرید نے فرمائی نا تے غش کھا کے آپ بھی بے ہوش ہو گئے۔ اچھا بولیا جے تھوڑا جا سبحان عارف دی گل عارف جانے کی جانے نفسانی ہو۔ نوجوانوں حضرت بابا فرید رحمت اللہ علیہ بے ہوش ہو گئے۔ اگلی گل حضرت مولانا روم رحمت اللہ علیہ نے لکھی، میں جڑی بات سمجھانا چاہ رہا۔ لیلا بیمار ہو گئی، گھر والے نے منت منگی کہ اگر لیلا شفا یاب ہو جائے تھے اسی چاول بنا کے یا فلان شرینی بنا کے تقسیم کرانگے، نیاز بنڈی جاوے گی۔ لیلا نو اللہ کریم نے شفا دیتی تے نیاز تقسیم کرنی ہے تے لیلا اپنے ہاتھاں تقسیم کر رہی۔ پوری آبادی تے بستی دے اندر رولے پہ گئے کہ اج لیلا نیاز پہ بنڈ دیئے۔ فقیر پیالے لے کے تے لیلا دے بوئے تے آگے تو انہوں دے فقیرہ دی کتار دے وچ مجنوں بھی کھلو گیا، مجنوں بھی کھڑا ہو گیا۔ جیڑا فقیر آوے لیلا نو نیاز تقسیم کر رہی، ایک فرضی کہانی نہیں، اے لیلا مجنوں دی داستان مجنوں حضرت امام حسن دے دورے چویا، یاد رکھیے گا۔ مجنوں امام حسن رضی اللہ تعالیٰ دے دورے چویا، جدو خلافت دے رولے سا نا تے امام حسن نو ملیا تے آپ نے پوچھا بھائی تینوں سارا مجنوں کہن دینے تے تینوں نہیں پتا خلافت دا بڑا رولا پہ تے سارے کہندے نے کوئی کسے نو خلیفہ بنا دیو، کوئی کسے نو بنا دیو، تے تیرا کی خیال ہے؟ تے سوچ سوچ کے کہنے لگا جے منو پوچھو تے لالا نو بنا دیو، منو پوچھو تے لالا نو بنا دیو۔ عشق دی داستان کی ایسی نوجوانوں لیلا نیاز پہ تقسیم کر دی تے پیالہ لے کے تے کتار کھڑا اکھ اٹھا کے لیلا والا ویکھدا بھی نہیں۔ لیلا سارے نو نیاز دے رہی، جڑے ویلے مجنوں دی واری آئی اکھیاں جھکا کے مولانا روم فرما دے نے پیالہ اگے کیتا، لیلا نے الٹا ہاتھ مار کے دے پیالہ سٹیا، پیالہ ٹوٹ گیا، مجنوں بھنگڑے پہ پاندا ہے۔ لوگ تے فقیر کہن لگے اج بڑی ذلت ہو گئی، تو تے سارے شہر چ لیلا دے چرچے کرنا ہے، اپنی محبتیاں داستان بیان کرنا ہے، تو تے شیراں دا دیوان اپنی تے لیلا دی محبت لکھ دیتا، انہیں تیری قدر ہی نہیں کیتی، انہیں تا تیرا پیالہ ہی توڑ دیتا۔ تے مجنوں بھنگڑے پا رہا، خوشیاں منا رہا، نعرے مار دے۔ فقیرہ نے آکھیا اے کیڑا کھاتا آئی، تنوں تے رونا کرلانا چاہیے دے، انہیں تیری قدر نہیں کیتی۔ کہن لگا تو انہوں سمجھ نہیں آئی، ساریاں نو نیاز دیں گے میرا پیالہ توڑے ہے، لیلا نے تو انہوں دسے ہے تسی ہو رو اے ہو تسی ہو رو تے اے۔ مجنوں کہنے لگا تو انہوں عشق دی رمز دی سمجھ ہی نہیں، وہ جھلے انہیں میں سارے چو نکیڑ کے وکھڑا نہیں کیتا، انہیں سارے چو نکیڑ کے میں نو وکھڑا کیتا ہے۔ ویخ میری قدر ویخ، انہیں سارے چو میں نو وکھڑا رکھے، او دی نگاہ لطف میرے وال ہے، او دی کچھ توجہ میرے وال ہے، توجہ میرے وال ہے۔ عرب کریمی عذاب رحمت اللہ علیہ فرما دینے جنہ دکھاؤں بچ اے جنہ دکھاؤں بچ
میرا دل بر راضی سکھیوں نہ تھی بارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے مجنوں نے دس کے نچ کے دسیا لوگوں انہیں میرا پیالہ توڑیا میں رویا نہیں میں تے یار دی مرضی چ راضی ہوں اللہ فرما دیا ایمان والیا وک گیا ہے جی میں مالکاں دی مرضی ہے اوویں رہی حضرت قطب عالم احمد آباد انڈیا شہر دے اندر تہجد نماز پڑھنے واسطے اٹھے تے وضو کرن لگے تے اندھیرا سے ٹھوکر لگی گردیا گردیا بچ گئے تے آپ کھڑے ہو کے فرمان لگے ہو رہے کی ہے ہو رہے لوہا ہے کہ لکڑی ہے کہ پتھر ہے ہو رہے کی ہے کی فرمایا لوہا ہے لکڑی ہے پتھر ہے کہ ہو رہے کی ہے صبح لوگاں نے اٹھ کے دیکھا جڑی چیز نال حضرت قطب عالم نو ٹھوکر لگی او دے ایک پاسے لوگ ویکھ کے کہندے نے لویا ہے ایک پاسے ویکھ کے کہندے نے پتھر ہے ایک پاسے ویکھ کے کہندے نے لکڑی ہے ایک پاسے ویکھ کے کہندے نے ہور کی ہے آج بھی آپ دے مزار تے چیز موجود ہے انگریز انہوں کٹ کے لے گئے لیبارٹری جی چیک کر کے انگریزاں نے جڑے پہلے ہوتا ہو سارا اثر بھیجیا ہو انگریزاں آیا کیا ایک پاسے لویا ہے ایک پاسے لکڑی ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے ہور کی اللہ فرماتا جو میں کرنا وہ کرنا پھر جو تو آنکھیں گو میں کر دے ماں کا بس میرے آنکھیں لگی جاؤ تیرا پتر تیرے آنکھیں نہ لگے تینوں کتنی تکلیف ہوں گی تیری بیٹی تیرے آنکھیں نہ لگے بیوی آنکھیں نہ لگے تو کتنی تکلیف ہوں گی سچی دس جدو تو اپنے رب دے آنکھیں نہ لگے اس ویلے تیرے رب تعالیٰ نو فرشتے ویکھ دے نہیں ہونگے کہ رب آس آنکھیں سے نہ بنا آجا جھک جا اپنے مالک دی بارگاہ میں اپنے نفس دی مخالفت کرتے او دے آنکھیں لگی جا یہ بڑا طویل و نوانے اگر میں اطاعت رنگ پیش کری جاواں کیڑے کیڑے رنگ نے اطاعت خدا دے اگلا گل کرم بھائی ہون اطاعت ایک ہور رنگ پیش کر یہ بڑی لطف والی بات ہے جڑی میں ہون تو انورد کر لگا اطاعت ایک رنگ ایوے کہ اللہ فرماندہ ہے بس میری ہی کر اکو دی اللہ ارشاد فرماتا ہے کہ میرے علاوہ کسی ہور دی اطاعت دے پینڈے بھی نہ پویں یا تے انہاں دی کر جنہ دا میں حکم دینا تے یا بس میری اطاعت کر یہ دیتے بھی گل سنا دے میں تو ان سارے رنگتے کی گل اس واسطے عرض کر رہا کہ میرا منوان بھی مکمل ہو جائے تو ہاڑے دلے چ کوئی نہ کوئی رنگ تے اترے گا کوئی تے رنگ اترے گا نہ پہلے اطاعت ایک رنگ یہ بھی کہ صرف میری ہی اطاعت کر حضرت خواجہ جنید بغدادی رحمت اللہ علیہ دی بارگاہ چکا عورت با پردہ حاضر ہو گئی تے آکے نہ تے عرض کر دیئے اے اللہ دے ولی کامل حضور میرا خامہ دوسری شادی کرنا چاہتا ہے آپ نے ارشاد فرمایا شریعت چے جائز ہے کر سکتا ہے اگر وہ چار عورتاں دے درمیان بھی عدل اور انصاف کر سکے تو چار بھی کر سکتا ہے مثنا و ثلاثہ و رباع قرآن نے اللہ نے اجازت دی قرآن مجید میں اس مسئلے دا کوئی حل نہیں کر سکتا اپنے دل دے کان کھول کے نوجوان سنے بی بی بول کے عرض کر دیئے یا حضرت قدرت دا قانون ہے اسلام دا قانون ہے کہ عورت چار بھی مرد ایک کر سکتے ہیں شادیاں کر سکتے ہیں پر میں مسئلہ کچھ اور پوچھنا ہی فرما بول عرض کر دیو حضور جے کدے رب میں نے اجازت دے وے تے نبی دی شریعت میں نے اجازت دے وے تے میں اپنے چہرے دا پردہ ہٹاواں تے اے جنید بغدادی تو میرا حسن ویکھ کے تے تو بھی کہتے مجبور ہو جائیں کہ اتنی حسین عورت دا شوہر دوسری شادی کرن دی لوڑ کیڑی ایٹی میں
میں حسن والی ہاں کہ میرے ہوندیا میرے شوہر نے کسے اور بیوی دی ضرورت بھی کی ہے. بی بی نے نایا کہ حضرت جنید بغدادی چیخ مار کے بے ہوش ہو گئے. آپ بے ہوش ہوئے عورت چلی گئی. جڑے ویلے ہوش آیا روئی جا رہے. مریدہ نے عرض کی دل جو پالا بی بی نے مسئلہ پوچھے تسی بے ہوش کے ہوئے. فرمایا بی بی حسن والی ہے انہوں نہ دے جے کرے مینوں کوئی بیخ لوے کہ میرا دیوانہ ہو جائے. انہوں نہ دے میرا شوہر میرے ہوندیاں دوجی شادی نہ کرے. فرمایا عورت نو سونی ہوئے انہوں نہ دندا میرا شوہر دوجی شادی نہ کرے. میرا رب بڑا ہی سونا ہے کڈا بدبخت ہے جیڑا انہوں چھڑ کے غیراں ول ویکھدا. بدبخت ہے جڑا ایڈے سونے رب نو چھوڑ کے غیر والے جاتی مارے. فرمایا عورت سونی ہوئے تے انہوں ناز ہوندا او دے ورگا تے سونا ہی کوئی نہیں. اللہ فرماندا جے میرے ورگا سونا ہی کوئی نہیں تیرا محبوب بھی میں ہاں تے پھر بس میرے پیچھے کر آ جا اطاعت بس میری کر. پھر شیطان دے آنکھیں نہ لگ. اللہ فرماتا پھر بس اور بس میری اطاعت کر. نوجوان اطاعت کو اور بھی رنگ. اللہ فرماتا نہ تینو جنت دا لالچ تے نہ تینو دوزخ دا خوف. تو میرے قرب واسطے میری اطاعت کر. توجہ ہے نا. اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام دن بھی رونا تے رات بھی رونا رو رو کے اکھاں نبی نہ ہو گئی. اللہ فرما شعیب علیہ السلام کی حضرت موسیٰ علیہ السلام دے سسر. اللہ فرما کیوں رونا میری جنت ہی لوڑی. عرض کی تھی یا اللہ میں جنت نو کی کرنا ہے جنت تے میرے غلامہ واسطے بے جڑے میرا کلمہ پڑھتے میری غلامی کر گئے بھی جنت چ جان گے تے میں نو تے ملنی. اللہ فرمایا میری دوزخ دے خوف تو رونا. عرض کی تھی میں تیرا نبی ہوں میں کیڑا کو گناہ کیتا تیری دوزخ تو ڈرا. نہ جنت دا لالچ تے نہ تیری دوزخ دا خوف. اللہ فرمایا پھر رونا کیوں ہے. عرض کی تھی جے سچی پوچھے تے ربا بس تیری یاد چی رونا آئی جاندہ ہے. تیری یاد چی رونا آئی جاندہ ہے. اللہ نے رجا فرمایا شعیب روئی جا. عرض کی تھی اللہ پتر روے ماں چپ کران دیئے ویر روے بہنا چپ کران دیان یاران یار چپ کران دینے. میری یاری تیرے نال ہے مینو چپ نہیں کران دے کہ نہ روئی جاؤ. اللہ فرمایا شعیب روئی جاؤ نہ تینو جنت دا لالچ نہ دوزخ دا خوف ہے. فرمایا روئی جاؤ جڑے میری یاد وچ روندے نے مینوں سونے ہی بڑے لگ دے. یاد چلو اللہ اللہ فرماندا میری اطاعت کر میری عبادت کر نہ تین جنت دا لالچ ہوئے تے نہ دوزخ دا خوف ہوئے. ہونے تے ایک سوال اٹھ دا بھائی جے خوف بھی نہیں رکھنا تے یہ جڑا رب نے فرمایا والی من خاف مقام ربی ہی جنتان جڑا رب کو خوف کھا جائے انہوں دو جنتان سارے نو ایک تے جڑا وہ کو ڈر جائے انہوں اچھا بولے جو انہوں تے پھر ایک ایڑا خوف ہے بھائی جے دوزخ کو ڈرنا بھی نہیں تے او دی رضا واسطے او دی قرب لی اگر عبادت اطاعت کرنی ہے. اسے آیت چی جواب ہے. اللہ فرمایا والی من خاف مقام ربہی او جڑا اپنے رب دے سامنے کھلون تو ڈر گیا. دوزخ تو نہیں اپنے رب دے سامنے کھلون تو ڈر گیا. محبوب ہوئے نا سونا تے ہوئے لاڈلا تے دل پتہ کی کر دے کو میرے کو لنجے دی غلطی نہ ہو جائے کہ میرا یار ناراض ہو جائے کہ تیرے ماہی مکھ نہ پھیرے کہ تیرے میرا محبوب میرے والوں نگاہ نہ پھیرے کہ تیرے مرشد ناراض نہ ہو جائے کہ تیرے ماہی ناراض نہ ہو جائے. خوف ہوندہ ہے کہ تیرے یار ناراض نہ ہو جائے.
اللہ فرماندہ والی من خاف مقام ربہی، او جڑے رب دے سامنے کھلومن تو ڈر جان، انہاں واسطے دو جنتاں نے، او ہر ویلے اسے خوف چ رہندے نے کہ تیرے یار ناراض نہ ہو جائے، او کوئی گل کوئی کم ایسا کر دے ہی نہیں، ہر ویلے اسے خوف چ رہندے نے کہ تیرے ماہی ناراض نہ ہو جائے۔ آ خوف ہے، دوزخ دا خوف کوئی نہیں، انہوں نے اس گل دا خوف ہے کہ تیرے محبوب ناراض نہ ہو جائے، کہ تیرے یار مکھ نہ پھیرے، کہ تیرے یار ساڑے والوں نگاہ رحمت نہ ہٹا لوے۔ نوجوانوں او بھی ہے نے، او بھی ہے نے جڑے ہر ویلے اس طلب چ رہندے نے کہ تیرے ماہی مکھ نہ پھیرے، کہ تیرے یار ناراض نہ ہو جائے۔ او کائنات دی کسی چیز دی فکر نہیں کر دے، بس ہر ویلے رضائے مولا مانگ دے، عطائے الہی دا آخری رنگ سن لو نوجوانوں، او قرب مانگ دے، جنت نہیں مانگ دے، دوزخ تو نہیں ڈر دے، او دے قرب واسطے او دی عطایت کر دینا۔ اللہ فرماندا نہ تینوں لالچ ہوے، اج جڑے عمرے دے ٹکٹ رکھ دے نا محفلاں دے اندر، تے تسی بھی عمرے دے ٹکٹ دے لالچ وچ لگے جاندے ہو، او عبادت ہی کدی ہو جڑی لالچ نال کیتی جاوے۔ گل سنا دیواں، حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میں حضور حضرت سیدنا محدث کچوچ ہوئی رحمت اللہ علیہ نے پوچھا حضور میں نماز پڑھنا پر منو مزہ نہیں آندا، مزہ لطف نہیں آندا، مزہ نہیں آندا نماز وچ۔ تے حضور محدث کچوچ بھی فرماتے ہیں پڑھدا ہے نا جی پڑھنا بھائی میں نہیں پتا ہوں تو چو کنو کنو گل دی سمجھ آؤنی ہے مگر میں کر چلے ہاں فرمان لگے پڑھنا ہے نا جی حضور پڑھ دا ہے وہاں آپ نے فرما پھر دے تینوں بہت ثواب ملتا ہے حضور ہو کیوں فرمایا جنہوں نماز مزہ ہوندہ ہے وہ تے مزہ لی پڑھ دا ہے تے تینوں تے مزہ نہیں ہوندہ تو تے رب لی پڑھنا ہے اچھا بولو ہون بولنا باندھا سبحان اللہ فرمایا وہ تے مزہ لی پڑھدا جنہوں مزہ آیا ہوندہ ہے تینوں مزہ بھی نہیں ہوندہ پھر بھی پڑھنا تو تے اصلی رب لی پڑھنا ہے اللہ فرماندہ نہ مزے لئی نہ جنت لی نہ دوزخ لی بس میرے لئی بس میرے واسطے بس میرے واسطے میری اطاعت کر بس میرے قرب واسطے کر جنت بھی ٹھیک ہے دوزخ تو ڈرنا بھی ٹھیک ہے گل کر دے میں قرآن دا رکشا فرعون نال مقابلہ موسیٰ علیہ السلام دا راتوں رات فرعون نے جادوگر بلا لے آ جاؤ آج موسیٰ نو حرانا ہے جادوگر بڑے ناز وچ رسیاں لے کے آگے سپ بنا دے مانگے فرعون تو فکر نہ کر راتوں رات بیٹھ کے ہون فرعون تے جادوگران دا آپس گل بات ہے ہو رہی قالوا انا لنا اجرن انا کننا لمن انا کننا نحن الغالبون کہنے لگے اگر اسی جیت گئے کہ ساڑا اجر کی ہے ساڑا توجہ کرے جی ساڑا اجر لفظ اجر بولیا انا لنا اجرن ساڑا اجر کی ہے جی اسی جیت جائیے ہن او کی پہ مانگ دینے اجر پیسے دے گا چاندی دے گا ہیرے دے گا جواہرات کے زیور دے گا اجر مانگ رہے فرعون بڑا سیانا سی کہنے لگا تسی تے اجر پہ مانگ دیو تے میں تے تہانوں اس تو بھی اتے دینا چاہنا انہاں پوچھا کی تے فرعون دا جواب کی کہنے لگا وَإِنَّكُمْ إِذَا لَمِنَ الْمُقَرَّبِينَ کہنے لگا میں تہانوں اپنے مقربین وچو کر لواں گا بھائی جادوگر کے کہہ رہے نے کہ سانو چھونا چاندی زیور پیسہ اجر دے تو وہ کہہ رہے ہیں میں اجر نہیں دیواں گا میں تہانوں مقربین بنا لواں گا قرب عطا کراں گا پتہ لگیا اجر نالو قرب زیادہ ہوں دے نہیں سمجھ آئی تو ہو رگے لے چلا محمود غزنوی بادشاہ نے ہیرے دی مٹھی بھر کے اس طرح کر کے اپنے محلے چ سٹی تے وزیراں نو کہنے لگا جیڑا جس ہیرے نو پکڑ لوے او ہیرا او دا وزیران دی دوڑ لگے کسے ایک ہیرا پکڑ لیا کسے دو کسے تین کسے چار تے کسے پانچ تے کسے چھ تے کسے سات کسے 8 ہیرے پکڑ لے ایاز بیٹھا ہے او نہیں اٹھیا
سارے ہیرے چن رہے تے یاز چپ کے نل اٹھے آ کے تے محمود غزنوی دے موڑے تے ہاتھ رکھ دیتا تے محمود غزنوی کہنے لگا ایاز تینوں ہیرے نہیں چاہی دے تے ایاز کہنے لگا سونے تو آکھا سی جیڑا جنوں پھڑ لوے او دا تے سونے جنہاں نو ہیرے چاہی دے سنو ہیرے چن دینے میں نو تے ہیرے والا چاہی دا ہے او تے سونے 1 2 4 5 ہیرے لے کے تے سارے چپ کر گئے تے خوش ہو رہے نے مینوں سونے تو مل جاویں تے سارا خزانہ ہی میرا سارا خزانہ ہی میرا فرعون بھی کہنے لگا اجر پہ مانگ دیو ہیرے جواہرات مانگ دیو میں تو انہوں اپنا قرب دیواں گا پتہ لگیا اجر نالو قرب زیادہ یاد آئے اللہ فرماتا نہ جنت نہ دوزخ میرے لئے پڑی جا میرے لئے پڑی جاؤ کہ تو میرا میں تیرا پھر ساریاں جنتاں